کداں پکائی کھڑا اے۔ وے چوہا۔ ہاں جی۔ کئیاں ڈیگاں شیگاں پکائی کھڑا اے؟ اے چودھری نہیں، کالی بٹ اے۔ ہاں۔ اوہنوں ڈجا چھور۔ ہاں۔ تے اوہدی خوشی کردے پئے آں تے اج لاونی جنڈ اے تے مہینے بعد نا وڈی خوشی کرنی اے۔ ٹھیک ہو۔ اوہدے گھرے چھور ہویا اے۔ توں مسلی بیٹھا ایں۔ اوئے شاہ بھائی، کی گل اے؟ او کالی بٹ کے پتر ڈجا، تے خوشی اے اج، تسی بیٹھے ہوئے نیں۔ میری گل نا چلی، آپاں 6 مہینے دی روزی اپنی بن جاندی۔ ہن آپاں دی 6 مہینے دی روزی بن جاندی، آپاں تاں بھکھے پئے مرنے، نہ کاروبار نہ کچھ، تے آپاں چلیے، آپدی روزی چل کمائیے۔ اٹھی نہیں۔ چلیے، آ جاؤ۔ اتے سوہنا کر تے نچنے، 6 مہینے دی اپنی بننی روزی۔ ویکھیں تاں سہی۔ ہاں۔ چوہدری صاحب، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ آ مسلی نیں، او سر باہر لے تے آندے پئے نیں ڈھول ڈھمکے نال تہاڈے گھرے۔ اچھا۔ ہاں۔ انہاں نوں کاہ آکھا اے؟ سوہنا کرنا ای۔ روپیہ بڑا بڑا رکھیا ہویا، بڑا روپیہ۔ 6 مہینے روزی بننی اے۔ بیٹھا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او تسی کیویں گم سم بیٹھے ہو؟ گم سم نہیں بہنا تے کی کرنا ہیگا؟ مہنگائی اینی ہیگی، اگوں روزی گھر دی پوری نہیں ہوندی، آٹا ساڈے گھر کوئی نہیں ہیگا۔ اینوں میں کدوں رکھ کے جانی اے، کوئی پروگرام۔ او چوہدری نیں چوہدری۔ ہاں۔ اوہدے پتر تے خوشی اے۔ اچھا۔ او مسلی نیں مسلی۔ او آ مائی ہاجرہ ہوری، او آ کے خوشیاں کیتیاں۔ اچھا، او مائی ہاجرہ مسلی او آئی بیٹھی۔ ہاں جی۔ میں اس کالے منہ والے نوں رکھ جانی آں، تو پروگرام دا پتہ کر لے بھئی گھر اپنے آٹا کوئی نہیں، نہ کوئی چینی اے، نہ کوئی پتی اے، نہ لاہنی کوئی دینی اے۔ ہن جانا نیں کہ نہیں جانا نیں؟ اسی آندے پئے آں ہنے۔ چلو مڑ ٹھیک اے۔ کالے منہ والا سد لے ساڈے پرانے ڈھول والے۔ ہاں، سد لے تے چلیے گا۔ او مسلی تے لٹ جاسن ہر بڑا۔ اوئے چلے چوہدری دی شادی تے چلیے۔ آ جاؤ چلیے۔ وجا وے ڈھول۔ ایہ ساڈا حق اے، اسی ایتھے آپدا کرن آئے آں۔ مائی ہاجرہ، پہلے ساڈا حق بندا اے، پہلے ساڈا اے، اسی تہاڈے توں پہلے آئے آں۔ ساڈا حق بندا اے، پہلے سانوں انہاں سدا ہیگا۔ پہلے سانوں چوہدری سدا اے۔ اسی وی انہاں دے جدی پشتی شیخ آں۔ اسی پرانے آئے آں۔ میرا ناں ہاجرہ اے۔ کوئی کھڑا کیویں، وجا، کوئی ویلا لائیے۔ اگاں چک لے، میں اسی تاں ہلکے ہو گئے۔ اگاں ہتھ مار لے توں۔ چلو، تہاڈا کی رولا اے؟ ساڈا رولا اے بھئی اسی آئے آں انہاں توں پہلے۔ او آئے بعد وچ، توں وی نچن۔ میاں کالی بٹ ساڈے منے بندہ گھلیا پہلے۔ چوہدری، ساڈے تے وی بندہ گھلیا۔ ساڈے ولوں سپیشل بندہ گیا اے، ٹھیک اے نا؟ پچھ لینا بھئی تہانوں کیہڑے گھر بلایا اے؟ توں پچھ لے۔ جا تے چوہدری کول پچھ لے تے انصاف کرا لے۔ ہاں، جا پچھ آ توں، لگا جا بھاویں ٹرا جا۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ اپنا جیہڑا نا مسلی آئے کھڑے نیں تے میراثی آئے کھڑے نیں۔ اچھا۔ تے دوواں پارٹیاں نوں کاہے منگایا اے؟ مینوں کیا پتہ؟ ایہ تاں بڑے لڑدے پئے نیں آپ وچ۔ اچھا۔ اپنے آ باہر بوہے تے آئے کھڑے نیں۔ اچھا۔ تے چلیے انہاں دا رولا تے مکائیے۔ چلو۔ کھڑے نیں۔ آ جیہڑا اوتھوں گھلیا ساڈے منے بندہ۔ اچھا۔ اس آکھیا کالی بٹ they گھرے چھور ہویا۔ اچھا۔ اسی تیز پروا میں ساڈی 6 مہینے دی بن جاسی روزی۔ اچھا، ہاں بھئی، تہانوں کاہ سدا اے؟ سانوں وی تیرے سے چغل خور آکھیا، جنگو جیہڑا چغل خور رکھا ہویا نے، جنگی۔ میں تاں کچھ وی کوئی نہیں کردا پیا، تہانوں کیہڑے پاگل سد لیاندا؟ انہوں ساڈے توں پچھ لے۔ چلو پچھ لینے آں۔ ہاں، سدا لے۔ منشی صاحب۔ جی، جی۔ کاہ سدا انہاں نوں؟ مینوں تاں پتہ نہیں، آپ نے جنگو چغل خور دے کم ہونے۔ پتہ کر جنگو کدے۔ ٹھیک ہو گیا۔ واہ چوہدری صاحب۔ آ جانگو، چغل خور آ گیا جی۔ ہاں بھئی جانگو صاحب۔ ہاں جی۔ انہاں نوں کاہناں سدا ہے؟ میں۔ اچھا۔ ہاں۔